عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں اے مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اور وہ پہ پیارے محمد اے مصطفیٰ یاد جد آیاں وفاواں مادیاں او یاد جد آیاں وفاواں مادیاں لال پیارا جب تک گھر نہیں آوتا اے رین بوئے تے نگاواں مادیاں اور لیندے چڑھ دے ہر تھاں تمیاں او گوڑیاں ٹھنڈیاں نے چھاواں مادیاں اور میں حبیب احمد حبیبی کچھ بھی نہیں چمیاں تلیاں اولیاں رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات کے اندر دوجا کوئی نہیں شاہ دولت ورگا تے دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساکھ نہیں ماں دے ساکھ ورگا پتر پاویں زمانے دا غوث ہوئے نہیں ماں دے پیراں دی خاک ورگا یا گود ماں دی یہ درسگاہ پہلی گود ماں دی یہ درسگاہ پہلی ایتھو زندگی دا نصب العین بندا ہے ایتھو داتا خواجہ فرید بن کے دکھی دلا دے واسطے چین بندا ہے پیکر ماں جے شرم و حیا دیے پھر پتر بھی غوث ثقلین بندا ہے پیکر ماں جے شرم و حیا دیے پھر پتر بھی غوث ثقلین بندا ہے سیدہ خاتون جنت جے ماں ہوے صابر پھر لال بھی سخی حسین بندا ہے تے میری ملت دے نوجواناں ذرا غیرت کر مان چولہے تے با کے رن نو پڑھن دی زینت بنانے ذرا گریبان چاتی پا اتک میرے بارے خدا دی قسمیں میں جدوں ایتھے آیا مینوں شاید میں انہاں دوستاں دا حکم سی حاجی صاحب تسی سٹیج تے لمے پے جائے بشک نہ پڑیا تے میں اوندے اپنی ماں دے پیر چوم کے آیا میں کہا ماں دعا کری تیرے قدمہ دا صدقہ میری آواز چل جائے مینوں بھی شفا ہوئی خدا دی قسم میں عمل کیتا مینوں شفا ہوئی میں اس کا دستا تو لکھ لا کے کوئی تکلیف ہے انشاءاللہ تینوں بھی شفا ہے ایتھے بھی بھلا ہوئے گا اگلے جان بھی لکھ دو جگی اندر جے تو سکھ چاہنا ہے دو جگی اندر جے تو سکھ چاہنا ہے دسا عمل میں کر تو کی لیا کر اور جس حال اندر ماں ہوئے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی اچھا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے دوانو سی لیا کر جدو تینو سکون دی لوڑ ہوئے پیر ماں دے تو کے پی لیا کر کیونکہ کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے بکھا دیتی آن دی مائی حلیمہ نو بیٹھ کے دے کملی والے نے کملی بچھا دیتی یارا عرض کیتی سونیا کون سی ہے یارا عرض کیتی سونیا کون سی ہے
کملی تے تسا جگہ دیتی فرمایا نبی نے میری ماں ہے جے جی دے سینے او مولا غذا دیتی تے عظمت اس انسان دی بڑی ہوندی عظمت اس انسان دی بڑی ہوندی راضی جس تے سجنوں ماں ہوگے جیڑا چھکدا ہے ماں دے بچ قدماں اوہ بندہ زمانے تے تا ہوئے تے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے حضرت اویس وانگ جو ماں دی قدر جانے قائم صدا زمانے تے نہ ہوئے رب بھی کہتا ہے موسیٰ سنبھل کے آ جدو سر تے نہ صابرہ ماں ہوئے تے رتبہ ماں دا رب بلند کیتا رتبہ ماں دا رب بلند کیتا سانی ماں دا وچ سنسار کوئی نہیں دردی کوئی نہیں ماں دے دل ورگا ماں وانگو کردہ پیار کوئی نہیں آپ گلے تے پاوے اولاد سکے آپ گلے تے پاوے اولاد سکے کر سکتا انج ایسار کوئی نہیں جدی کنڈ تے ماں دا ہاتھ ہوئے انہوں دوما جہانا جہار کوئی نہیں تے حج اکبر دا ملے ثواب لاکھ روپیہ لا جڑیاں جا ہر رکن پورا کر اللہ تینوں مدینے تے مکے لے ہر رکن پورا کر لاکھ روپیہ بھی خرچ پھر بھی وہی مرضی قبول کرے تے پاویں نہ کرے پر تیرے تے میرے کریم آقا نے مور لا کہ جنہیں ایک وری پیار دیاں کھانا اپنے ماں باپ کے چہرے وال دیکھا انہیں کو مبرور حج دا سوال وہ حج جڑا اللہ دی بارگاہ چ قبول ہے تے دریائے رحمت جوچ دیکھ کے صحابہ عرض کرتے ہیں سونے ہاں کریمہ یہ کوئی 100 وری ویکھے سرکار فرمایا 100 حج دا سوال تے یارا جے ماپے جیندے تے دے قدر کر سونے جی دے ٹر گئے نے انہوں 1 کروڑ دا گھاٹا جو روز کر لو صاحب دا سوال لاکھ کتے لگا تے 100 حج دے کنا لگا کروڑ لگا وہ کروڑ دے گھاٹے جا جی دا ماں پیو ٹر جائے جے جی دے تے قدر کر سونے حج اکبر دا ملے ثواب سو نال پیار جو مانو تک دے راضی رب رسول بھی ہے اس دے راضی مانو جیڑا بھی وقت دے تے راضی ہو کے ماں جے ہاتھ چک لوے انہوں رب بھی موڑ نہ سکتا ہے ٹر جے صابرہ ماں جس ویلے پتہ لگتا زمانے دی اکھ دے تے ماں دی مامتا سچا ہے پیار ایسا کیا بات ہے واہ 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 ماں دی مامتا سچا ہے پیار ایسا جی دے وچ دکھاوے دی بات کوئی نہیں ماں دی مامتا سچا ہے پیار ایسا جی دے وچ دکھاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نال او بات ماں دی ذات تو ذات کوئی نہیں تے جیڑی لگے ماں دی وچ خدمت اے ہو جئی عبادت دی رات کوئی نہیں جن نے ماں نو صابرہ دکھ دیتا ہونی حشر چے دی نجات کوئی نہیں تے پتر بھاویں زمانے دا ہووے اپی کیا بات ہے دیکھ اس نمانی دا مان دیکھ پتر بھاویں زمانے دا ہووے اپی ماں پھر بھی پردے کج دیئے اور نافرمان تے پاویں گستاخ ہوئے صفتہ کر کر ماں نہ رج دیئے تے سیاں کوماں تے پتر نو لگے ٹھیٹا سٹ ماں دے سینے جو بچ دیئے تاہر ماں دا عجب میں پیار دکھا وہ کھاندہ پت تے ماں پہ رج دیئے جاواں صدقے ماں دے نام تو جاواں صدقے ماں دے نام تو ماں آنکھیاں سینے چ ٹھنڈ پیندی نال پیار دے جدوں بھی ماں کہیے انج لگدا منہ چ کھنڈ پیندی تے جیڑا ماں نو کرے نہ کنڈ یارو او دی کدے بھی تنجے نہیں کنڈ پیندی بے عزت جو ماں دا ہووے سامنے اونوں دوواں جہاناں چ پھنڈ پیندی اور آخری بھائی دعا کرتا ہوں جنہ جنہ نے ماما اس دنیا تو پردہ کر دیا اللہ
اما آمنہ دی گود دا صدقہ، آمین مخدومہ کائنات سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا دی پاک چادر دا صدقہ اللہ کروڑ کروڑ انہاں ماواں نوں جنت دی راہ دا نصیب فرمائے۔ اے مولا جنہاں دی ماواں زندہ نے حیات نے، تینوں اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے حیا دا واسطہ ہی مولا انہاں دے پردے محفوظ رکھی، انہاں دی عصمتاں انہاں دی عزتاں محفوظ رکھی۔ تے کریمہ رستے دے وچ ایک بھن نے ایک فریاد کی میں دعا کرنا مولا جنہاں دیاں تیاں بوئے دی دہلیز تے بیٹھیاں، گھر دی دہلیز تے بیٹھیاں برڑیاں ہو رہی ہیں، مولا اپنے غیبی خزانے چ کوئی امداد کر کے، اپنے غیبی خزانے چ کوئی انہاں تے کرم کر کے اداں دا نیک سبب بنا دے کہ اپنی تیاں نوں باعزت رخصت کر لے۔ دوستا مردہ ہو جے جی دے پچھلے مر جان، وہ کبھی نہیں مردا جی دے چکن والا کوئی زندہ ہو، مرن والے رہندے نے سدا زندہ زندہ جنہاں دی جگ تے یاد ہوے، او وعدے اگے تو ہوندا جے نہ پیدا نیک جنہاں دی پیچھے اولاد نعمت بدل کوئی جگ تے ماں دا نہیں، نعمت بدل کوئی جگ تے ماں دا نہیں، کرے لکھ زمانہ پیار پاوے دیر ماں دا کوئی نہیں دے سکدا، پتر جان بھی دے وے مار پاوے تے تھوڑ ماں دی پوری نہیں ہو سکتی، سارا جگ ہوے گا مخار پاوے کوئی ساگ نہیں ماں دے ساگ ورگا، صبر ویکھ لے پھور سنسار پاوے۔ ہے دعا میری ماں جی قبر تیری اللہ پاک سونا پر نور رکھے، آمین تے چھوڑو۔ ہے دعا میری ماں جی قبر تیری اللہ پاک سونا پر نور رکھے۔